اہل سنت دے عقائد دے اندر ہے کہ جس نو بھی مقام و مرتبہ شان و رفت ملی ہے مصطفیٰ کریم صلی اللہ تعالی وسلم دے صدقے دے نال ملی ہوئی ہے۔ مکہ بھی تے ایک شہر ہی ہے، مدینہ بھی تے شہر ہی ہے۔ حضور کسی اور شہر جا جاندے تے لوگاں نے مدینے وال روکی نہیں سی کرنا، مکے نو کہنے ویکھن جانا سی۔ جے حضور صلی اللہ تعالی وسلم اتھے پیدا نہ ہوندے تے سرکار ان قبلہ نہ بناندے، ہاں جی، پھر اگر قبلہ بیت المقدس ہوندا تے پھر لوگاں ادھر ہی جانا سی، انہوں ویکھن جانا سی۔ کعبہ بھی اس ویلے عظمت والا بنے آئے، لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، اے وانت حل بہذا البلد دسدا پیا محبوب تیرے شہر دی قسم ہے، اس واسطے کہ تسی جو اس شہر چاہے ہو نا، تواڈے اس شہر دے اندر آن دی وجہ تو اس شہر دی قسم ہے۔ یہ مطلب ہے شہر بھی ادوں عظمت والا مقام والا بندا ہے جدوں کسے دی نسبت ہو جائے، ہاں جی، اس تو پہلے بھی ظاہر عظمت والا ہی سی، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکہ، برکت والا تے پہلے بھی سی، ادوں بھی اس واسطے سی کہ نبیاں دے قدم لگے ہوئے سی، ابراہیم جیسی ہستی، حضرت اسماعیل علیہ السلام جیسی۔ عرض پیا کرنا جناب، اس تاریخ دے اندر یعنی اس مہینے دے اندر تاریخ دا اختلاف بھی ہے، مہینے دے بھی ہے، علماء فرماندے نے اے او خوش نصیب بی بی انہاں دی سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی اما جان دا نام بھی فاطمہ ہے، اے او خوش نصیب بی بی ہے جنہاں دے وشال دے ویلے امام الانبیاء کریم آقا صلی اللہ علیہ وسلم انہاں دی قبر مبارک دے اندر آپ اترے نے اور عرض کر گئے نے مولا اے بی بی میری اماں تو بعد میری اماں سی جنہاں نو نبیاں دے امام ماں فرما رہے نے۔ علماء نے لکھیا فرما دے نے اے جناب کعبے دا طواف پیا کر دی، مشہور زمانہ واقعہ آپ نے سنیا بھی ہوئے گا، فرمایا کعبے دا طواف کر دیاں آپ نو تکلیف محسوس ہوئی ہے، پریشان نے کس گھر دے اندر جاواں، ایتھوں گھر واپس جاواں یا کتھے جاواں، کیوں اس واسطے کہ بچے دے آن دا ویلا قریب آیا ہے۔ فرماندیاں نے ہاتھ لگائے نے بیت اللہ دی دیوار دے نال ہاتھ لگے نے، اللہ رب العالمین کرم فرمایا ہے، بیت اللہ دا دروازہ کھلیا ہے، یعنی دیوار پھٹیے رستہ بن گیا ہے، سیدہ اندر داخل ہوئیاں نے، دیوار پھر مل گئی ہے، بچے دی ولادت ہوئی ہے کعبے دے اندر، بچے دی ولادت کعبے دے اندر ہوئی ہے، اٹھایا ہے، علماء نے لکھیا ہے، علماء کو آپ نے سنے بھی ہوئے گا، فرماندے نے اس ویلے جدوں باہر آئیاں نے بچے نو اٹھا کعبے دے اندر پیدا ہوئے دے، اس واسطے امام الانبیاء کریم آقا صلی اللہ علیہ وسلم فرمایا سیاہ دے اندر حدیث باغ ہے، میرے آقا فرماندے نے دو شخصیات ایسیاں نے مفہوم بیان کرنا جنہاں نو جنبی حالت دے اندر بھی مسجد دے اندر آن دی اجازت ہے، فرمایا ادا مطلب اے نہیں کہ مسجد آندے نے، ادا مطلب اے ہے آن دی اجازت ہے، اللہ خصوصیت عطا فرمائیے، فرمایا دو شخصیات ایسیاں نے جڑیاں جنبی حالت دے اندر بھی مسجد دے اندر حرم دے اندر آ سکدیاں نے، فرمایا ایک ہستی دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دوسری ہستی دا نام علی المرتضی شیر خدا ہے۔ باقی کائنات دے اندر کسے بندے نو اجازت نہیں، کسے نو اجازت نہیں جنبی حالت دے اندر مسجد دے اندر آ جائے، غسل فرض ہوئے تے مسجد تے آ جائے، فرماندیاں نے اسے واسطے پھر اگلا کمال ویکھو اکثر کتاباں دے اندر موجود ہے، باقی سند دے حوالے دے نال علماء دی رائے مختلف ہے، کسی نے کس انداز دے نال بیان فرمائے، کسے مختصر گھر دے اندر چلیاں گئیاں نے، امام الانبیاء کریم آقا صلی اللہ علیہ وسلم نو پتہ لگیا ہے، حضور گئے نے جا کے مبارک دیتی ہے، فرماندے نے چاچی تینو مبارک ہوئے، اللہ نے بیٹا عطا فرمایا ہے، پتر بھی بڑا سونا ہے، خوبصورت ہے، حسن و جمال والا ہے، تے بڑا سونا بیٹا ہے، لیکن جدو چہرے تے ول ویکھیا چہرے تے پریشانی دے آثار نے، پوچھیا چچی جان خیر تے ہے، پریشان لگ دیاں نے، فرمان لگیاں عرض کرن لگیاں اے محمد صلی اللہ علیہ وسلم کی دساں پتر تے اللہ دے چھڈیا ہے، لیکن کی دساں
جدوں دا پیدا ہویا ہے اتنی دیر ہو گئی اکھاں نہیں جے کھولدا پیا اکھاں نہیں جے کھولدا پیا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا چچی جان ذرا میرا ویر مینوں دیو نا ذرا اچھے ایک جملہ ہور بولا ساری کائنات جدی غلام ہووے ساری کائنات جنہ دی غلام ہووے پوری کائنات جنہوں سید تے سردار آکھے رب نے جنہ جیسا کائنات دے اندر پیدا ہی نہ کیتا ہووے او جنہوں ویر آکھن جنہوں او ویر کہہ چھڑن او شلی دا مرتبہ تے شان کنی اچھی ہوئے گی فرمایا مینوں میرا ویر پکڑاؤ ہاتھ دے اندر دستے مبارک دے اندر پکڑ لے آئے چھوٹے جے بچے نے جناب چند گھنٹیاں دی عمر ہے اکھاں آلے بھی نہیں کھولیاں آقا کریم صلی اللہ علیہ وسلم نے وہ جناب کیسے مقدر تے قسمتاں نے کسے نو تے گٹھی جیڑی ہے گڑتی جیڑی اپنی پنجابی زبان چ کسے دا باپ دے وے تے کسے دی اماں دے وے تے کوئی جناب پیراں کولو زیادہ تو زیادہ کہندے جی نیک بندے کولو گڑتی دوائی دیے پیراں نو سد لوے مولوی صاحب نو سد لے بچے نو گڑتی دینی ہے آ ذرا ویکھ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی گڑتی حضور نے اٹھایا ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے ہونٹ مبارک کھولے اپنا لعاب دہن اپنا لعاب دہن لے آئے علی پاک دا منہ کھول لے آئے منہ کھول کے آپ نے اپنا لعاب دہن علی دی زمان نو لایا یعنی پہلی گڑتی جڑی دیتی ہے او امام الانبیاء نے اپنے لعاب دہن دی عطا فرما چھڑی پہلی گڑتی جڑی ہے جناب حضور دے لعاب دہن دی ادھروں لعاب دہن زبان نل ٹکرایا ہے ادھروں جناب اسی واسطے تے فرمان دے نے فرمایا جدھر علی ہے ادھر ہی قرآن ہے جنہ دے پتر انج دا قرآن پڑھ چھڑن کے زمانہ یاد رکھے زمانہ یاد رکھے فرمایا جدھر علی ہے ادھر ہی قرآن ہے تے جدھر قرآن ہے کیوں ہر ویلے بیٹھدیاں بھی قرآن دی تلاوت ہے تے اٹھدیاں بھی کیوں نہ ہوئے اس واسطے کہ گڑتی پہلی امام الانبیاء نے عطا فرمائی ہے حضور سرور دو عالم نے ادھروں جناب اور اگے چلنے ہیں ادھروں جدوں گٹھی ملی ہے گڑتی ملی ہے حضرت علی المرتضی نے جدوں زبان دے نال حضور دا لعاب دہن لگائے تے سب تو پہلی مرتبہ علی المرتضی نے اکھاں کھولیاں نے ادھروں اکھ کھلی ہے اس کائنات دے اندر سب تو پہلے جس چہرے دی زیارت کیتی ہے او رسول خدا صلی اللہ علیہ وسلم دا چہرہ کوئی ماں دا چہرہ ویکھے کوئی ابے دا ویکھے تے کوئی رشتہ دار دا تے کوئی محلے دی اماں دا او جڑی بچے دی پیدائش کران آندی ہے کیا کمال ہے بعد نے اتھے بھی لکھیا ہے کہندے نے اس واسطے کعبے وچ بھی اکھ نہیں کھولی بھی کعبے دے اندر تے بت سی موجود اللہ شان دینی سی نا بھی پہلی نظر علی المرتضی دی سارے ولیاں دے سردار جو بننا ہے پہلے پیدا ہوندے پہلی نظر بت تے نہ جاوے پہلی نظر کتے جاوے حضور صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب تے پہلی نظر جاوے تو ایمی تے نہیں حضرت سلطان باہو بولے چلو نہیں پروگرام تے رہن دیں حضرت سلطان باہو فرمان دینے اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجاں لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولاں تے ایک کجاں او اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے تے میں ہور کے دے ول بھجاں او مرشد دا
دیدار ہے باہو مینو لکھ کروڑا حجاں اے مرشد ہے جنہاں دا دیدار لاکھ کروڑا حج بات سمجھ گئے ہو نا پہلے بھی یہ میں وضاحت کی دفعہ کی ہے اے مرشد نے جنہاں دا دیدار لاکھ کروڑا حج حضرت پیا کرنا جناب اس واسطے پیدا ہوئے نے پھر علماء نے دو قسم دے واقعہ لکھے نے فرماندے نے نام اللہ رکھے آئے بعد اکثر علماء لکھے آئے ماں نے نام اسد رکھے آئے بابا جی نے نام علی رکھے آئے علی نام ابا جی نے رکھے آئے اماں جی نے نام اسد رکھے آئے ایسے واسطے دے مرحب دے مقابلے فرمایا سی تینوں خبر نہیں میری ماں نے میرا نام اسد رکھے آئے شیر ورد پیا کرنا اگر ذوق ہوئے تے اچھے بھی ایک جملہ پڑھ دینا کسی آکھیا سی نہ کیا نامہ چو بھی نام بڑے نے پر او نام جدی نسبت اللہ دے نام علی نال وَهُوَ العلی العظیم اس نام دی نسبت بھی اللہ دے نام نے نالے اے دا مطلب کیے حضرت علی المرتضی شیر خدا نو فرم پوچھیا گیا تو انو کس گل تے فخر ہے فرمایا میرے واسطے فخر دی گل سب تو بڑی ہے او میرا رب ہے میں او دا بندہ ہاں میں بندہ او دا بنن چ فخر محسوس کردا میں کوئی مطلب ہے کہ میری شخصیت کوئی ہلکی ہے کیوں اس واسطے میں چھوٹا کیویں ہو سکدا کیوں اللہ دا بندہ جو ہویا اللہ دا بندہ جو ہے پھر جناب حضرت سیدہ طیبہ طاہرہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں ویکھیا ایک دن